بندہ کیا چھڑدا جی کپڑے ٹھیک نہیں یا میں ایک کام کر رہا اس واسطے میں مسجد کے اندر نہیں آ سکتا، نماز نہیں پڑھ سکتا۔ میرے بھائیو، قیامت دے دن اللہ ذل جلال دے دربار دے اندر جدو رب العالمین دی عدالت دے اندر پیش ہوں میں، پھر کی جواب دیو گے؟ آؤ اللہ ذل جلال دا قرآن سنو کہ رب العالمین دے قرآن نے کس انداز دے نال انبیاء علیہ السلام دا تذکرہ فرمایا ہے، اور اللہ دے نبیوں نے رب العالمین دے سامنے التجا دعا فرمائی، اللہ مینو نماز دا پابند بنا دے، میری اولاد نو بھی نماز دا پابند بنا دے۔ اور قرآن اعلان کردہ اللہ ذل جلال فرماندے نے، اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اعلان فرما دیو، ایک بڑے پیارے نبی اللہ ذل جلال دے پیغمبر رب العالمین دے سامنے التجا کر دینے، دعا کر دینے، فرمایا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ ذل جلال دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام نماز دے پابند، پتہ اے لگا اگر نماز دی چھٹی ہوندی جد الانبیاء نو اللہ ذل جلال آرڈر فرمان دے، اے میرے پیارے نبی کوئی گل نہیں نماز نہ پڑھی جائے تے خیر ہے، پر میں قربان جاواں اے اللہ ذل جلال دے پیارے پیغمبر جناب خلیل اللہ اللہ کولوں پابندی ہے وقت دی نماز دی دعا کر دینے، بلکہ ایک ویلا آؤندہ ہزاروں میل سینکڑے میل اپنی سواری تے اپنی اہلیہ تے اپنے پتر نو اٹھا کے او جتھے غیر زیزر علاقہ جتھے زمزم دا کنواں ہے، جتھے اللہ ذل جلال دا گھر بیت اللہ ہے، اللہ کو لو دعا کریے اللہ ہر مسلمان نو مکہ مدینے دی حاضری نصیب فرما دے۔ تے رب العالمین دے پیارے خلیل اپنی اہلیہ نو تے اپنے پتر نو رب العالمین دے آرڈر تے حکم دے نال چھوڑ کے آ رہے ہیں، اشارہ کرنا مناسب ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہوندا ہے، اللہ ذل جلال دے خلیل ٹر پے تے اماں جی دوڑیاں دوڑیاں آ رہی نے فرما دیا نے رب دے خلیل سانو تے چھڑ کے چلے ہو، نہ کوئی مکان ہے نہ کوئی کوٹھا ہے نہ کوئی جناب میڈیکل سٹور ہے نہ کوئی ایسی چیز اویلیبل ہے، ایتھے تے آبادی کوئی نہیں ہے، پہاڑی پہاڑ نظر آ رہے ہیں۔ اللہ ذل جلال دے خلیل کوئی گل نہیں کر دے تے اما
جی فرماندیاں نے پیارے خلیل اے دسو سانو پھر کدے سپرد کر کے چلے ہو اے تے چھڈ کے تے جا رہے ہو اللہ ذل جلال دے خلیل اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیارے جد الانبیاء خلیل اللہ بیان کر دینے میں اللہ ذل جلال دے سپرد کر کے جار گال پیچھا موڑ کے نہیں بلکہ اشارہ ہی فرمایا تے ماں جی فرما دیا نے اے رب دے خلیل ٹر جاؤ جی دے سپرد کر کے چلے ہو اور رب سانو ضائع نہیں کرے گا اے دے اندر کوئی شک نہیں او جگہ ایسی ہے مقام ایسا ہے ہر بندے دا دل تڑپ دائے کوئی بچہ ہے تے تاد کوئی بوڑھا ہے تے تاد کوئی بیمار ہے تے تاد کوئی لاچار ہے تے تاد کوئی مرد ہے تے کوئی عورت ہے جیڑا ویکھی ہوندا ہے او بار بار ویکھنا چاہندا ہے جنہیں نہیں ویکھیا او کئیاں کول دعاواں پیا کراندا ہے اللہ ہر مسلمان نو مکے مدینے دی حاضری نصیب فرما دے تے مولا بڑی پیاری گل کر دے نے فرمان دے نے اللہ مدت گزری سکھ دے آنو اور جوگی سانگ بنانو جی کردہ تیرے گھر دے دوالے نٹھ نٹھ کے میرا فیریاں پانو جی کردہ اللہ میرا جی کردہ میرا دل کردہ سوا گنبد اکھیاں وچ پھردہ اور جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پانو جی کردہ اور کئی پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ مندڑے چج کر کے پلا چوک کے کعبے دے سینے تو سینہ نال لگانو جی کردہ میں قربان جاواں اللہ ذل جلال دے خلیل ٹورے جا رہے ہیں تے ایک پہاڑ دی اوڑ تے کھلو کے ویندے نے نہ اہلیہ نظر آ رہی ہے نہ شیر خار پتر اسماعیل نظر آ رہے ہیں تے رب دے خلیل دعا کی کر دے نے فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ فجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون پتہ اے لگا اللہ ذل جلال دے خلیل نے تین دعاواں کیتیاں نے اونا دعاواں اندر فرمایا ربنا لیقیم الصلاۃ اللہ میرے پتر تے میری اہلیہ نو عرشاں والیا 5 وقت دا نمازی بنا دے پتہ اے لگا جناب خلیل اللہ علیہ السلام نے نماز دے متعلق اپنی اولاد
اولاد واسطے دعا فرمائی ہے، اور واقعی پھر اللہ ذوالجلال نے اس دعا نو شرف قبولیت نہ ہمکنار فرمایا۔ جناب خلیل اللہ علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نے بھی دعا کی تھی اپنے اہل و عیال واسطے، جناب شعیب نبی بھی دعا کی تھی، حضرت جناب لقمان علیہ السلام بھی اپنی اولاد نو تے قوم نو وصیتاں نصیحتاں فرمائیا۔ پتہ اے لگا ہر نبی نمازاں دی پابندی کرنے والا، اور خود میرے آقا علیہ السلام نو رب نے آرڈر فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، میرے محبوب جی نماز بھی پڑھنی ہے، قربانی بھی کرنی ہے، تے میرے آقا علیہ السلام نماز دی پابندی کتنی کرنے والے ہیں۔ حدیث پاک دی اندر آندا ہے جدوں اذان ہو جاندی ہے آپ علیہ السلام اپنے اہل و عیال تو علیحدگی اختیار کر دے، یعنی نماز دی فکر کریا کر دے۔ آج کوئی فکر ماں باپ نو اولاد دی نہیں ہے، کوئی رشتہ داراں عزیز و اقارب دی نہیں ہے، یار میری اولاد نماز نہیں پڑھ دی ہے، حالا آپ بھی تے نماز دا پابند ہے، کوئی فکر نہیں ہے میری بیوی بھی نماز پڑھ دی ہے کہ نہیں ہے، میرے بچے بھی نماز پڑھ دینے کے نہیں ہے۔ میرے بھائی قیامت دے دن اللہ ذوالجلال دے دربار اندر پوچھ ہونی ہے، کیونکہ مسلمان بندے کافر دے درمیان اگر فرق ہے تے نماز دا ہی فرق ہے۔ فرمایا بین العبدی و بین الکفر ترک الصلاۃ۔